اما جی عائشہ کہہ دو رضی اللہ تعالی عنہا فرمادیاں نے آخری ایام فجر دی نماز ہوئی تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام سورج طلوع ہوندا تے حضرت فاطمہ الزہرا نو بلایا فاطمہ نو بلاندے نے حضرت حسن حضرت حسین جگہ دے پیر دے سرانے بیٹھے نے فاطمہ اودیاں نے تے میرے پیر و مرشد فرماتے نے فاطمہ میرے قریب آ حضرت فاطمہ الزہرا قریب آئیاں فرمایا فاطمہ تیری میری جدائی دا وقت آ گیا ہے ہن میں نہیں رہنا تے فاطمہ الزہرا زارو قطار رون لگ پئیاں تے جدو روندیاں نے تے جگہ دے پیر پھر فرماندے نے فاطمہ میرے نیڑے آ پہلی گل گئی فاطمہ تو جنتیاں عورتاں دی سردار ہوئیں گی تے دوجی گل اے میرے جان تو بعد سب تو پہلے میرے اہل بیت وچوں میری ملاقات ہوئے گی تے تیرے نال ہوئے گی کیونکہ 6 مہینے تو بعد حضرت فاطمہ بھی فوت ہو گئی ہیں اپنے خاندان دے وچوں سب تو پہلے پیغمبر تو بعد اگر فوت ہوئی ہیں تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تے ایسرا نبی علیہ السلام نے جدو ایک گل کہی تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ مسکران لگ پیندیاں نے اللہ اکبر تے میرے پیغمبر دے اوتے کشی تاری ہو جاندی ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے لما سقل النبی صلی اللہ علیہ وسلم جعل یتغشاہ الکرب فقالت صلی اللہ علیہ وسلم فرمایا لوگوں فاطمہ تو واقربا اباہو فقال لا لیس علی ابی کا کرب بعد اليوم تے حضرت فاطمہ نے نبی علیہ السلام نے اپنے ابو نو بے ہوش ویکھیا تے آندیاں نے وا قربا یا اباہو ہائے میرے ابو دا دکھ ہائے میرے ابو دی پریشانی تے جگہ دے پیر فرماندے نے فاطمہ اج تو بعد تیرے ابے دے دکھ مک جان گے اللہ تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام ادھروں جبریل آ جاندا ہے فجا جبریل آ گئے فتقول عائشہ استاذن جبریل اما جی فرماتیاں نے محبوب جی جبریل آیا ہے وہ اجازت منگدا پیا این یدخل علیہ کہ وہ اندر داخل اندر آن دی اجازت منگدا ہے تے آقا فرماندے نے عائشہ جبریل نو اجازت دے دے فقال السلام علیکہ یا رسول اللہ جبریل اندر آندے نے آندے نے السلام علیکہ یا رسول اللہ اے اللہ دے رسول تواڈے تے سلامتی ہوئے فرد علیہ السلام نبی علیہ السلام فرماندے نے وعلیکم السلام جبریل آندا ثم قال انک ملک الموت میرے محبوب جی باہر فرشتہ کھڑا ہے ملک الموت کھڑا ہے تے وہ اندر آن دی اجازت پہ منگدا ہے کیونکہ اللہ نے موت دے فرشتے نے کیا سی اجازت لے کے اندر جانا ہے تے میرے نبی کو پوچھ کے روح قبض کرنی ہے اگر میرا محبوب اجازت دے تو پھر روح قبض کرنی ہے اگر نبی اجازت نہ دے پھر نہیں سونے جبریل آیا اجازت میں فرمایا اندر آؤں دے جبریل آؤں ہے تے آن کے آندہ جی اللہ پاک نے بھیجے ہے اگر تسی پسند کرتے ہو دنیا چ رہنا تے تھانوں اختیار ہے اگر تسی پسند کرتے ہو اللہ کول جانا تے پھر میں تھانوں لین واسطے آیا تے جگہ دے پیر فرماندے نے میں دنیا تو جانا پسند کرنا تے میں اللہ دے کول جانا پسند کرنا میں دنیا نو چھڑنا پسند کرنا وا اللہ اللہ یہ جڑا فرشتہ ہے اسرائیل انہیں میرے پیغمبر دی روح جڑی ہے ادھروں اما جی عائشہ فرماندیاں نے اما عائشہ دی گل سن لو اما جی فرماندیاں نے جس دن جگہ دے پیر دنیا تو جاندے نے تے فرمایا توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین سحری ونہری ان اللہ جمع بین ریکی وریکہی اند موتہی داخل علی عبد الرحمن ابن ابی بکر بیدہی سواکن وبیدی سواکن وانا مسندت رسول اللہ
صلی اللہ علیہ وسلم. حضرت اما جی فرماندیاں نے جس دن جگہ دے پیر دنیا تو فوت ہوندے نے اس دن گھر بھی میرا سی، گود بھی میری سی، واری بھی میری سی. میں کیا صدیق دے گھرانے والے ہو، اللہ تھوڑیاں قبراں تے رحمتاں نازل فرمائے. میرا نبی دنیا دے سفر سے جاندا ہے گود صدیق دی ہوندی ہے تے جدوں آخرت دے سفر سے جاندا ہے گود صدیقہ دی ہوندی ہے. تے اما جی فرماندیاں نے اللہ نے میری لب تے میرے نبی دی لب نو آخری بار کٹھیاں کر دیتا ہے. سبب کی بنے میرے بھائی عبد الرحمن بن ابی بکر داخل ہوندے نے تے انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے سامنے نظر مسواک دے اتے جگاں دے پیر دی پہ جاندی ہے. تے اما جی فرماندیاں نے وعرفت میں جان گئی، میں پہچان گئی. تے جڑی عقل مند بی بی ہوندی ہے نا وہ خاوند دے اشارے کلائے نو سمجھدی، تے جڑی بیوقوف ہوئے بھاویں نو ایک تونی سویرے لاؤ شام لاؤ عقل کو نہیں ہوندی. بولتے نہیں. تے ویسے بیبیاں نو مارنا نہیں چاہیے، یہ تو پرہیز کریا کرو. کیوں بابر بولتا نہیں؟ اما جی اشارے تو سمجھ گئی ہیں. وعرفت تو میں جان گئی آپ نو مسواک پسند ہے. فرمایا میں کہیں نہیں آخذہ لک فاشار براسہ. محبوب جی میں مسواک فقل تو آخذ، میں تھوڑے واسطے مسواک پکڑا تے کمزوری لاحق ہو گئی ہے. جگہ دے پیر کو بولیا نہیں جاندا تے آپ ادھر میرے وال ویکھو ایویں سارا ہلا کے آندے نے ہاں عائشہ ہاں. اما جی فرماندیاں نے میں مسواک پکڑ کے جگہ دے پیر نو دینی آ تے مسواک نے آپ منہ چ پائی تے کمزوری دی وجہ تو چتھی نہیں گئی. تے اما جی فرماندیاں نے محبوب جی میں مسواک چت کے دیا. آقا پھر سارا لا کے آندے نے عائشہ. اما جی فرماندیاں نے میں مسواک چت کے دینی آ تے کول پیالہ پانی والا پیا تے میرے محبوب نے وہ میری چٹھی مسواک جیڑی ہے وہ دھوتی نہیں اوویں منہ چ پا لئی ہے. بیوی دا جھوٹا کھا لینا چاہیے، بیوی نو جھوٹا کھوانا چاہیے. اما جی عائشہ فرماندیاں نے ایک برتن چ میں تے اللہ دے رسول پانی پینے سا، جتھے منہ میلا نہیں سا اوتھے منہ لگا کے جگہ دے پیر پانی پیندے سن. میں تے اللہ دے رسول قربانی دا گوشت کٹھے کھانے سا، جتھے ہڈی تے منہ رکھ کے میں ہڈی چوسنی سا اوتھے منہ رکھ کے جگہ دے پیر ہڈی چوستے سن. کئی بندے 6 بال ہو گئے تے مسئلہ ہن پوچھتے ہیں میں بیوی دا جھوٹا کھا لینا چاہیے. میرے بھائیو آمینہ دے لال نے مسواک دھوتی نہیں ہوئی منہ چ پا لئی. آپ نے مسواک کی تھی تے حضرت اما جی عائشہ فرماندیاں نے پیالے دے وچوں ہاتھ ڈوب دے نے تے اپنے چہرے تے مار دے نے تے نال میرے پیغمبر دی انگلی آسمان دی طرف اٹھ جاندی ہے تے آندے نے ایشا لا الہ الا اللہ ان للموت سکرات ثم نصب یدہ فجعل یقول اللہم فی الرفیق الاعلی حتی قبض ومالت یدہ. فرمایا دنیا دے لوگوں ایسرا آسمان نو ایسرا انگل اٹھائی ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے تے آندے نے اللہم فی الرفیق الاعلی. ہاتھ تھلے ہونا شروع ہو گیا ہے تے اما جی فرماندیاں نے میں راہ چوئی پھڑ کے ہاتھ جیڑا ہے اپنے سینے نہ لا لینی ہے تے جگہ دے پیر دی روح جیڑی ہے قفص انسری وچوں جدا ہو جاندی ہے. اما جی فرماندیاں نے میں سمجھ گئی ایشا تیرا سہاگ لٹ گیا ہے. میں سمجھ جانی ہاں حسن تے حسین یتیم ہو گئے نے. میں سمجھ گئی ہاں فاطمہ یتیم ہو گئی ہے.
میں سمجھ گئی ہوں بلال دا آقا دنیا تو چلا گیا ہے، میں سمجھ گئی ہوں ابو بکر دا آقا دنیا تو چلا گیا ہے۔ لاہوریو جدو میرے آقا دنیا تو جاندے نے تے گود میری ماں عائشہ دیئے، گود بیوی دیئے۔ جدو میرے آقا دنیا تو گئے تے اماں جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر دی روح نکل دیئے تے میں آپ دا سر مبارک اپنے ہتھاں تے لینی ہاں تے میں اس طرح ہولی جئی چار پائی دے اوتے رکھ دینی ہاں تے جڑا دروازہ مسجد نبوی چ کھلدا ہے میں وہ دروازہ کھولنی ہاں تے صحابہ ٹولیاں بن کے بیٹھے نے تے جدو دروازہ کھلدا تے صحابہ دوڑدے نے تے میں کہنی ہاں نبی دے صحابیو قد مات نبیکم، تھوڑے نبی اج دنیا تو ٹر گئے نے۔ اما جی عائشہ فرماندیاں نے مسجد نبوی چ قرآن مچ جاتا ہے، چیخاں آہو بکا دی آواز بلند ہو جاندی ہے تے حضرت عمر نے تلوار میان چو کر لئی ہے کہ آندے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ 12 ربیع الاول ہے، اج تے ڈھول نہیں کھڑکے تے کنجر نچے نے تے انڈیا دے گانیاں دے اوتے ناچ ہویا سرے عام۔ میرے بھائی اے مدینہ الرسول ہے تے آمینہ دے لال علیہ السلام جدو دنیا تو گئے تے صحابہ دی کفیت کی ہے۔ حضرت عمر کہی جا رہے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے حضرت ابو بکر اپنے گھر گئے نے، گھروں واپس آ رہے نے، راہ دے وچوں ایک چرواہا ملتا ہے، آندا ابو بکر اسی اج یتیم ہو گیا۔ ابو بکر آندے نے کی گل ہوئی ہے؟ آندا جی اللہ دے رسول دنیا تو ٹر گئے نے تے اسی اج یتیم ہو گیا۔ میرے ابو بکر سیدھے اللہ دے رسول دے حجرے چاہندے نے، اما عائشہ دے حجرے چاہندے نے، میرے نبی دی میت پاک پئی ہے تے حضرت ابو بکر صدیق جڑے الفاظ کہندے نے میں سویرے جدو پڑھے آندے نے اللہ اللہ فادخل ابو بکر، ابو بکر داخل ہوندے نے تے آندے نے واہ صاحبہ واہ حبیبہ واہ نبیہ واہ خلیلہ۔ ابو بکر آندے نے واہ صاحبہ میرے دوستا، واہ صاحبہ واہ حبیبہ واہ اللہ دیا حبیبہ واہ نبیہ واہ اللہ دیا نبیہ واہ خلیلہ واہ میرے دوستا، ہائے میرے دوستا میرے پیغمبر علیہ السلام دے یار ابو بکر زارو قطار روئی جاتے ہیں تے نبی علیہ السلام تے داری دار چادر لاہوری اس چادر تے کلمہ کوئی نہیں لکھیا، اس چادر دے اتے آیت الکرسی کوئی نہیں لکھی، اس چادر دے اتے قرآن دے چارے کل نہیں لکھے، نبی دے پاک وجود تے وہ چادر آئی ہے جیڑی بالکل کلمے تے آیت الکرسی تے کلہ تو لکھی پاک ہے۔ صحابہ نے پاک وجود تے آیت الکرسی تے کلہ دی لکھی چادر نہیں پائی، آج تو اس میت دے اتے چادر پانا ہے کلہ تے آیت الکرسی دی لکھی جنہیں کدی زندگی چ نماز بھی نہیں پڑھی۔ میرے ابو بکر نے مکھڑے تو ایسا کپڑا ہٹایا پیشانی تو بوسا دیتا ہے تے آندے نے محبوب جی کوئی موت سی جڑی آ گئی ہے، آج تو بعد موت نہیں آئے گی۔ مسجد نبوی چاہندے نے تے عمر تلوار کھڑ کے کھڑا ہے تے مات رسول اللہ۔ ابو بکر آندے نے عمر بہ جا تے عمر انکار کر دیتا ہے، آندہ ابو بکر جی مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول فوت نہیں ہوئے۔ ابو بکر آندے نے عمر تیرے کو کی دلیل ہے کہ جگہ دے پیر فوت نہیں ہوئے؟ عمر چپ ہو گئے نے، تلوار میان چ پہ جاتی ہے کہ میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ممبر تے آ جاندے نے، آندے نے میرے اسیا یارو خطبہ دیندے نے، آندے نے من کان منکم یعبد اللہ
فإن اللہ حی لا یموت، جیڑا تھوڑے وچوں عبادت کردا ہے اللہ دی، او دا رب زندہ ہے، انہوں کدی موت نہیں آئے گی۔ تے جیڑا تھوڑے وچوں عبادت کردا ہے محمدی، من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات، جیڑا عبادت کردا سی محمد دی، او دا رب تے فوت ہو گیا ہے، وہ کدی ہن دوبارہ نہیں آئے گا۔ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ انک میت و انہم میتون۔ حضرت عمر آندے نے جدو ابو بکر نے آیت پڑھی ہے تو مینوں معلوم ہو گیا اللہ دے رسول دنیا تو چلے گئے۔ تے ادھروں فاطمہ الزہرا کی آدیاں نے یا ابتاہ، کیڑا دن ہے؟ 12 ربیع الاول۔ یا ابتاہ الی جبریل ننواہ، ابا جی یا ابتاہ اجاب رب الداؤ، ابا جی تسی تھانوں رب نے بلایا تے تساں دے بلاوے نو قبول کر لیا۔ یا ابتاہ من جنت الفردوس ماواہ، ابا جی سانو روندیاں توندیاں چھڈ کے ٹر گئے ہو تے آپ جا کے جنگلاں چ ڈیرے لا لے جے۔ یا ابتاہ الی جبریل ننواہ، آج تو بعد جبریل آئے گا، انہوں کہاں گی نہ آیا کر۔ آج تو بعد جبریل آئے گا، انہوں کہاں گی نہ آیا کر، جدے وال آنا سا ہوتے دنیا تو ہی چلے گئے نے۔ میرے بھائی اینا بیٹیاں نو باپیاں نہ بڑے پیار ہوتے رہے، بیٹیاں باپیاں دے دکھ برداشت نہیں کر سکدیاں۔ میرے بھائی چاہن والے ٹر جاتے رہے، وہ واپس نہیں ہوتے۔ اللہ اللہ اللہ، اولاد نو ماں باپ والا پیار جہان چ کوئی نہیں دے سکتے۔ اگلے دن دی گل ہے، میری وائف فوت ہوئی، میں گھر آیا تے عتیق آن کے نا اپنی ماں دی چارپائی تے لیٹ گیا تے روئے۔ میں کہا پتر رونا کیا ہوئے؟ آندا بابا جی اج میں بابا دی قبر تے گیا سی۔ میں کہا ماں اٹھ کے پیار ہی دے چھڑے تے مینوں ماں نے پیار نہیں دیتا۔ اے صدمے بڑی دیر بعد زخم پور ہوتے۔ میرے بھائی ادھروں بلال رو رہے ہیں، اور ساری گلاں چھڈو، میرے پیغمبر دی اونٹنی جدے تے آقا سوار ہوندے سی، تے کدی میرے نبی دے گھر وال جاتی ہے تے کدی بازار وال جاتی ہے، اینو اج اپنا سوار نظر ہی نہیں آتا۔ الاصابہ فی تمیز الصحابہ امام ابن حجر لکھتے ہیں 14 دن زندہ رہی دی ہے تے 14 دن نہ انہیں کچھ کھاتا ہے نہ پیتا ہے، 14ویں دن بھی مر جاتی ہے۔ حضرت انس آتے نے جس دن جگہ دے پیر مدینے جائے تے پورا مدینہ روشن ہو جاتا ہے، تے جدو جگہ دے پیر دنیا تو جاتے نے پورے مدینے چ نیرا ہی چھا جاتا ہے۔ اللہ اللہ اللہ۔ نبی کا ایک صحابی ہے حضرت عبداللہ بن زید،
رضی اللہ تعالی عنہ. یہ انصاری صحابی سی، باہر دا ڈیرا سی مدینے تو ہٹوا. یہ بیٹے نے جا کے دسیا ابا جی نبی پاک فوت ہو گئے. اللہ اللہ، اس صحابی نو کنا پیار ہوئے گا جدو نبی دی وفات دا سنیا، چیخ ماری اکھاں دی بینائی سلم. صحابہ کہنے لگے عبداللہ اکھاں دی بینائی گوا بیٹھے. تے آندے نے میں اس بینائی نو کرنا کی ہے جس بینائی نو محمد دا چہرہ ہی نظر نہیں آتا صلی اللہ. اور مدینے دے کفیت بیان کرا حالات جدو آقا دنیا تو گئے، خدا دی قسم کھا کے کہنا زمین پھٹ جائے. جس دن مولوی نچتے نے گانے انڈیا دے لا کے کی کنجر خانہ نہیں مدارا چاہتا. اور ایک کواری لڑکی نو میک اپ کرا کے اس جلوس کے اندر اٹھایا گیا اور کیا گیا، حور بھی نبی دے میلاد کے اندر آ گئی. اس تو بڑی بدماشی کی اے حور ہے جی. انہوں بٹھایا بٹھایا بی بی میک اپ کرا کے کواری لڑکی، اے حور بھی نبی دے میلاد شریک ہو گئی. مولوی صاحب تیرا پیو مریا ہوئے پھر میرے ٹول بجا کے بخانا. یہ فاطمہ دا ہوتا ہے، یہ حسنین دا نانا ہے. اللہ اللہ. سوار منگل بدھ 3 دن آپ کی میت پاک پئی رہی. 10 صحابہ حجرے جاندے نے تے درود شریف پڑھ کے باہر آتے جاتے تے بدھ دی شام پہ جاتی ہے. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابہ اما عائشہ دے حجرے چسرا پردہ لٹکیا ہے. ایک پاسے حضرت فاطمہ تے امہات المومنین بیٹھیاں نے، دوجے پاسے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی میت پاک نو دفن کیتا جا رہا ہے. کیونکہ رولا پہ گیا نا صحابہ سے، آقا دی میت پئی ہے. یمن والے صحابی کہنے لگے یمن چ دفن کرنا ہے، شام والے کہنے لگے شام چ کھڑنا ہے، روم والے کہنے لگے روم چ، مکے والے کہنے لگے نہیں مکے چ دفن کرنا ہے. حضرت ابو بکر صدیق اٹھے، فرمایا میں نبی علیہ السلام کو حدیث سنی جتھے نبی فوت ہوتا ہے اتھے ہی دفن. آپ دی چارپائی دے تھلے قبر بنائی گئی ہے، یہ نبی دا خاص ہے. اور قبر کتنے بنی؟ روضۃ من ریاض الجنہ. وہ جنت دے ٹکڑے چ ایک ٹکڑا ہے. اج بھی 70,000 فرشتہ اس روضہ رسول کے اوپر رکھ دیا رحمتہ لے کے بلا نازل ہوتے ہیں. اللہ سنو سارے مکے مدینے لے جائے. اور ماشاءاللہ طواف کھل گیا ہے، مسجد نبوی کھل گئی ہے، رکاوٹاں دور ہو گئی ہیں. انشاءاللہ تعالی اللہ ہن چھیتی لے کے جائے گی. ایسا دفن کر کے نا صحابہ واپس ہوئے نے. قالت فاطمہ یا انس اطابت انفسکم ان تحسو علی رسول اللہ التراب. وے انس تھوڑا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹی پانتے. فاطمہ دیا نے انس جدا کدی تسا تھک زمین تے نہیں سی ڈگن دیتا جو تے آپ مٹی پا چھڑی جے. وے انس بلال نبی دے او یارو نبی تسی کتے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے. وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے. پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپاندے. اللہ اللہ وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں. ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں.
وائی آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دفن کر دیتا جاتا ہے. اور ہر مسلمان دا عقیدہ ہے کہ جس طرح میرے پیغمبر نو دفن کیتا گیا ہے یہ نبی دے وجود دا خاص ہے کہ نبی دے وجود نو قبر دی مٹی نہیں کھاتی. قبر وجود نو قبر دی مٹی ساڈا یقین ہے بلکہ ڈبل ٹربل یقین ہے ساڈے محبوب دا جسم پاک قبر پاک دے اندر جو بھی وجود ہے جویں صحابہ نے دفن کیا. میں مرزیا نو کہا سی میں تھوڑے نبی دی بھی قبر جا کے پھول لینے آ تے جے بجو دی شکل نہ بنی ہوئی تو میں مسئلہ کہہ دی چھڑ دیا. میں مرزا دی قبر بھی کھولو جا کے تھی چاہتے ہو ساڈا نبی تو دی قبر کے وجود دا کوئی نشان ہویا تو پھر ویکھ لیں گے. اس واسطے اللہ مینوں تے تھانوں عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.